او نبی طہا والا جس تاج پالیا ایک رات چڑھ براق تے معراج پالیا ہو کے کعبہ کوثر رازدار ہو گیا جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الا ان اولیاء اللہ سن لو بے شک جڑے اللہ دے دوست نے اللہ دے ولی نے لا خوف نہ انہوں خوف ہوئے گا ولا هم یحزنون تے نہ او غمگین ہوں گے ولی نہیں چوڑیاں پاندے ولی نہیں چوڑیاں پاندے ونگاندے گیت نہیں گاندے ولی نہیں چوڑیاں پاندے ونگاندے گیت نہیں گاندے ولی قرآن پڑھدے نے ولی قرآن پڑھدے نے وہابیاں کول آیا کر جنہیں تینوں پیدا کیتا جنہیں تینوں پیدا کیتا اندی تے شرم کھایا کر خدا چھڑ کے تو بندیا نہ سر اپنا جھکایا کر رب ذوالجلال نے قرآن دے اندر کئی مقام تے آپ نے ولیاں دا تذکرہ کیتا ہے اس دور دے اندر لوگاں دے مختلف عقیدے نظریے کوئی انسان کسے نو ولی مند ہے کوئی کسے نو ولی مند ہے کیونکہ اس معاشرے دے اندر ولی لفظ بڑا مشہور ہے جیڑا کوئی خوبصورت چہرہ بنا لیندا ہے لوگ انہوں ولی کہنا شروع کر دیندے جیڑا انسان تلسمی ٹوپی پا لیندا ہے لوگ انہوں ولی کہنا شروع کر دیندے اور جیڑا جناب کالے جادو دی وجہ تو بے شمار لوگاں دے سامنے شوبتا بازیاں کر کے دکھاندہ ہے لوگ انہاں نو ولی کہندے حضرات
حقیقت دے اندر اللہ دا جڑا ولی ہوندا ہے او رب ذوالجلال نے اون دی پہچان اپنے قرآن اندر کرائی ہے. اے نہیں کہ جڑا انسان ایک لاتے رات کھلوتا رہے پھر وہ ولی بن جاندہ ہے. جڑا انسان 40 دلان دا چھلا کٹدا ہے وہ ولی بن جاندہ ہے. جڑا انسان جا کے قبرستان دے اندر دھارا لگا کے اور جنات نو قبضے اندر کر کے اور اپنے کم کرواندہ تے کڈاندہ ہے لوگ انہوں ولی کہہ دیندے نے. حضرات جیڑا انسان شیاطین کو کم لیندہ ہے لوگ انہوں ولی کہہ دیندے نے. جیڑا انسان آج دے دور دے اندر کنگرو پا لیندہ ہے لوگ انہوں ولی کہہ دیندے نے. جیڑا انسان اپنے جسم تو کپڑے اتار لیندہ ہے لوگ انہوں ولی کہہ دیندے نے. جیڑا انسان اس دور دے اندر غسل نہیں کردا لوگ انہوں ولی کہہ دیندے نے. جیڑا انسان اللہ میری توبہ موسیقی تے تمالا پاندہ پھرے لوگ انہوں ولی کہندے نے. پر رب ذوالجلال دی قسم ہے ولی او ہے جنوں قرآن ولی کہہ دیندہ ہے اور ولی او ہے جنوں نبی دا فرمان ولی کہندہ ہے. جنوں میں ولی کہہ دیاں او دے اندر شک ہو سکتا ہے جدے اندر جناب جنوں تسی ولی کہہ دیو او دے اندر شک ہو سکتا ہے. پر آؤ ایتھے میں ایک بات کرنا چاہنا لوگاں دا اے بھی ایک بڑا ذہن ہے کہ جناب اہل حدیث جیڑا ہے اے ولیاں دا منکر ہے. حضرات پہلی بات یہ ہے اسی الحمدللہ ولیاں دی کرامت دے بھی قائل ہاں ولیاں دے بھی قائل ہاں اور ولی ماندے ہاں. پر الحمدللہ اسی اونوں ولی ماندے ہاں جدے اندر ول کوئی نہ ہوئے. اسی اونوں ولی ماندے ہاں جن دا عمل قرآن و حدیث دے مطابق ہوئے. اسی اونوں ولی ماندے ہاں جدا عمل نبی علیہ السلام دی جناب حدیث دے مطابق ہوئے. جدی زندگی گزرے قرآن دے مطابق گزر جائے جندہ رات جندی گزر جائے قرآن و حدیث دے مطابق گزر جائے. آؤ نا رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرمان دینے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو اینا میرے بندے آمدے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو اللہ فرمان دینے اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. فرمایا جڑے اللہ دے ولی نے نا جڑے اللہ دے دوست نے فرمایا انہوں نہ تے کوئی خوف ہوئے گا فرمایا ولا هم یحزنون تے فرمایا انہوں کوئی غم نہیں ہوئے گا. اللہ ولی کون نے اور ولیاں دی نشانی کی ہے رب ذوالجلال فرمان دینے ولی تے او لوگ نے اللہ فرمان دینے الذین آمنو فرمایا جڑے لوگ ایمان لے کے آئے فرمایا او ولی نے اللہ فرمان دینے وقانو یتقون
اللہ ذوالجلال ولیاں دی پہچان فرما رہے نے۔ اللہ فرماندے نے جڑے لوگ ایمان لے کے آئے تے ایمان لے آن تو بعد او لوگ میں رب کو ڈرن والے، پتہ اے لگدا پیا جڑا بندہ ایمان والا ہے، جڑا ایمان والا ہے نا، اللہ اکبر، اہل حدیث تے ولی اونوں ہی مندا ہے جندا ایمان اللہ تے وے، جندا ایمان پہلیاں کتاباں تے وے، اللہ اکبر، جڑا اللہ دے نال شرک نہیں کردا، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہراندا، اللہ دے نال کسے نو اللہ اکبر ساتھی برابر دا کھڑا نہیں کردا، تے فرمایا او ایمان والا تے اللہ کو ڈرن والا، پتہ اے لگدا پیا اے ایمان والے تے اللہ کو ڈرن والے، اللہ نے ایمان والیاں نو تے اللہ دے نے میرے کو ڈرن والیاں نو، اللہ دے نے میرے ولی نے، اللہ اکبر، انہاں نو نہ کوئی خوف ہوئے گا، انہاں نو دنیا دے اندر بھی اللہ اکبر نہ کوئی خوف ہوئے گا، انہاں نو آخرت دے اندر بھی نہ کوئی غم ہوئے گا۔ کی مطلب ہے اگر آزمائش آمدی ہے تے پھر بھی اللہ دی طرفوں، اگر جناب سوکھ آمدا ہے تے اللہ دی طرفوں، اے آزمائش تے صبر کر کے زندگی گزار دیندے نے، اللہ تے شاکر رہ کے زندگی گزار دیندے نے، ہر حال دے اندر اے توکل کر دینے تے عرشاں والے رب تے کر دینے۔ اونا ایمان والا کیڑا ہے؟ اللہ اکبر، رب اعلان فرما رہے نے، اللہ فرمان دینے قد افلح المؤمنون، اللہ اپنے ولیاں دا تذکرہ کرتے جا رہے نے، اللہ فرمان دینے قد افلح المؤمنون، فرمایا ایمان والے تے او لوگ نے، اللہ دینے میرے ولی تے او لوگ نے جڑے کامیاب ہو گئے، اللہ کون نے؟ اللہ فرمان دینے الذین ہم فی صلاتہم خاشعون، اللہ دینے جنہ اپنی نماز اندر خشوع خضوع قائم فرما لیا، اللہ تیرے کیڑے ولی نے، اللہ فرمان دینے والذین ہم عن اللغو معرضون، جڑے لغو باتاں تو پرہیز کرنے والے نے، والذین ہم عن اللغو معرضون والذین ہم للزکاۃ فاعلون، اللہ دینے میرے ولی تے ہونے جڑے جناب زکاة نو ادا کرن والے نے، والذین ہم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلاتهم يحافظون، اللہ دینے میرے بندے تے ہونے جنہ نماز اندر خشوع قائم کر لیا، فرمایا میرے بندے تے ولی ہونے جدوں بول دینے تے سوچ سمجھ کے بول دینے، آئے اپنی زبان تو ایویں گفتگو نہیں کر دے جاندے، اے نادی زبان تو لگا بات نہیں نکل دی، پتہ اے لگ دے اللہ دا ولی بول دے تے کسے نو نقصان نہیں پہنچدا، اللہ دا ولی بول دائے
اللہ اکبر تے ہدایت دی گفتگو اندی زبان چو نکل جاندی ہے تے اللہ فرماندے نے اے میرے ولی او نے فرمایا اللہ صفتاں بیان فرما رہے نے اپنے ولیاں دیاں اللہ فرماندے نے اے تے زکات دی ادا کرن والے اے تے اپنی شرمگاواں دی حفاظت کرن والے پتہ اے لگدا بیان اوے جڑا ولی ہوندا او ننگا نہیں ہوندا جڑا ولی ہوندا نا او اپنی شرمگاہ دی حفاظت کرن والا ہے اللہ فرماندے نے الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فرمایا اونا دیاں بیویاں تے لونڈیاں اونا واسطے حلال نے اللہ اکبر تے اس تو علاوہ جڑا کرے گا ان دے واسطے گناہ ہے فرمایا فَمَنِ ابْتَغَىٰ وَرَاءَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْعَادُونَ تے اللہ فرماندے نے وَالَّذِينَ هُمْ لِأَمَانَاتِهِمْ وَعَهْدِهِمْ رَاعُونَ اللہ ہمدے نے میرے ولی تے بندے ہونے فرمایا جڑے وعدیاں دی پاسداری کرن والے نے جڑے وعدیاں دی اللہ اکبر پاسداری کرن والے تے ایمان تام دا خیال رکھن والے اللہ فرماندے نے میرے ولی تے ہونے اللہ فرماندے نے والذین هم علی صلاتہم یحافظون جڑے نمازاں دی حفاظت کرن والے نے اللہ اکبر پتہ اے لگدا پیا او جڑا پنجے وقت دا نمازی ہووے اللہ اکبر نمازاں دی حفاظت کرن والا ہووے اللہ انہوں اپنا ولی کہندے جا رہے نے اللہ انہوں اپنا دوست کہندے جا رہے نے اللہ اکبر پتہ اے لگدا پیا اللہ اکبر پتہ اے لگدا پیا جڑا بندہ اللہ دا ولی ہے نا اللہ اکبر او پکا مومن بھی ہے اور پکا نمازی بھی ہے اللہ اکبر پتہ اے لگدا پیا جن نے جناب اپنی نماز دی حفاظت کر لئی اللہ اکبر او اللہ دا ولی ہے تے اللہ جے تیرے بندی اندر اللہ ساری اگر صفت پائیاں جان گیاں تے اللہ او تیرا بندہ دوست ہے اللہ تیرا ولی ہے تے اللہ جدو کرے گا اللہ پھر تمغے کی دیں گا تے اللہ فرماندے نے سونے اعلان فرما دیو نا اللہ فرماندے نے اللہ اکبر اولئک هم الوارثون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس وهم فیہا خالدون فرمایا جیڑا اے عمل کر لے گا اے فرمایا ایمان والیاں دیاں میرے ولیاں دیاں صفتاں نے تے فرمایا جیڑا اے کر لے گا میں رب نو جنت الفردوس دا داخلہ نصیب کر دیاں گا اللہ اکبر پتہ اے لگدا پیا اے ولیاں دیاں نشانیاں اللہ اپنے قرآن اندر بیان کر دے جا رہے نے آؤ نا قرآن دا ایک اور مقام ہے میرا دل کردا میں قرآن پڑھ پڑھ کے دساں کہ اللہ اپنے ولی دی پہچان کروان دے جا رہے نے اللہ فرماندے نے میرے بندے کون نے اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ اللہ ہمدے نے میرے ولی بندے کون نے اللہ ہمدے نے سورہ فرقان اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا فرمایا جدو میرے بندے زمین تے چل دینے تے فرمایا بڑے آہستہ آہستہ قدم رکھ دینے اللہ اکبر پتہ اے لگ دائے جڑے اللہ دے
ولی نے او تکبرانہ چال نہیں چلیا کر دے جڑے اللہ دے ولی نے اللہ اکبر متکبرانہ چال نہیں چلیا کر دے اللہ اکبر میں صدقے جاواں او جڑے رب دے ولی نے اللہ آمدے نے جدو زمین تے چل دے نے تے بڑی آہستگی دے نال قدم رکھ دے نے جدو زمین تے چل دے نے اللہ اکبر تے نرم نرم قدمہ دے نال اللہ فرماندے نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا تے جدو اللہ دے ولی دے نال اگر کوئی جاہل کلام کردا ہے ولی دے نال اللہ اکبر کوئی جاہل گفتگو کردا ہے اللہ اکبر تے ولی او دے نال بحث نہیں کریا کردا بلکہ انہوں سلام کہہ دیندا ہے علام دے نے اے میرے دوست دی نشانی ہے اے میرے ولی دی نشانی ہے تے میں صدقے جاواں کون نے اللہ دے ولی جنہ دے بارے رب دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا میرے بندے تیروں نے جدو رات ہوندی ہے اللہ اکبر تے رات ویلے اے میرے سامنے سجدے اندر پہ جاندے نے اے دنیا والے تے ستے ہوندے نے پر جڑے میرے ولی نے اللہ آمدے نے جڑے میرے دوست نے نا اے دنیا دار تے سو جاندے نے میرے ولی راتاں نوں اٹھ گئے اللہ اکبر حیراتاں روم دینے تے اللہ نے میرا ولی جڑا ہے اللہ نے ہوندا کی ہے اللہ اکبر سجداں و قیاما اے کدی سجدے لمبے لمبے کر دینے اے کدی لمبے لمبے قیام کر دینے تے فرمایا والذین تے نالے اپنی زبان تو یا آواز آندے نے آمدے نے والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم عذاب جہنم اے سونیا ربا اسی جہنم دی اگ تو پناہ منگنے اے پتہ اے لگدا پیا جڑا اللہ دا ولی ہوندا ہے اور راتاں نوں اٹھ دے تے مسلے آباد کردا ہے جڑا اللہ دا ولی ہوندا ہے راتاں نوں قیام کردا ہے تے نالے اونچی اونچی آوازاں بنا ہائے کتے تنہائی دے آندا ہے اللہ دے سامنے آوازاں بلند کردا ہے آندا ربا اللہ جہنم دی اگ تو محفوظ فرما دے اللہ اکبر پتہ اے لگدا پیا او سونیا اللہ دا ولی راتاں نوں سویا نہیں کر دے ہائے انہاں دیاں تے اگاں نہیں لگ دیاں اللہ اکبر آنا کون رب دا ولی اللہ اکبر میں صدقے جاواں میں حدیث اندر پڑھ رہا سا کہ حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالی آواز کٹ کر یار رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ اکبر کے جدو بندہ اے بندہ عبادت کرن والا اللہ دی عبادت کردیاں حتیٰ کہ ایتو تک اللہ ان دے نال پیار کرنا شروع کر دیندے نے اللہ اپنے بندے نال محبت کرنی شروع کر دیندے نے اے جڑا بندہ اپنے رب نال لو لگا لیندا ہے اے راتاں نوں اٹھ اٹھ کے قیام کردا ہے تے لمبے لمبے قیام کردا ہے اے سجدے لمبے لمبے کردا ہے تے اپنے رب نوں مناوندا ہے حتیٰ کہ رب ذوالجلال ایسے بندے نو اللہ اپنا دوست بنا لیندے نے اللہ اکبر تے میں صدقے جاواں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اللہ حضرت جبریل امین نو اللہ پیغام دے دیندے نے اللہ فرماندے نے جبریل
فرمایا جی جی رب جلیل اے مزونیا جبریل میں اس بندے نال پیار کرن لگ پیا اے بندہ میرے محبت کردا ہے تے اینو میں اپنا دوست بنا لیا ہے علامدے نے اے میرا پیارا ولی بن گیا ہے اللہ اکبر تے جبریل کی حضرت اللہ فرماندے نے جبریل پیارے اللہ اکبر میں دسنا چاہ رہا کہ جبریل میں ان دے نال پیار کر رہا تے حضرت جبریل فرماندے نے جی جی رب جی تہاڈا کی کہنا ہے علامدے نے جبریل جن دے نال میں پیار کر رہا تیرا بھی حق بندا ہے تو ان دے نال پیار کر جائے اوم دے نال پیار کر جائے اوم دے نال اوے پتہ لگے جی دے نال اللہ پیار کر دے نا او دے نال جبریل بھی اللہ اکبر میں صدقی جاواں ادھر حضرت جبریل امین اللہ دا پیغام سن لیندے نے تے حضرت جبریل اینج جناب اے اللہ اکبر اے بھی اس بندے نال محبت کرنی شروع کر دیندے نے تے اللہ فرماندے نے جبریل اے آسمان تے ندا بلند کر دے آسمان تے پیغام دے دینا حضرت جبریل اینج آسمان تے بھی ایک آواز بلند کر دیندے نے تے آندے نے آسمان تے رہن والے اے او فلا فلا بندہ ہے اون دے نال اللہ پیار کر دینے اللہ نے انہوں اپنا دوست بنا لیا تے میں جبریل نے بھی انہوں اپنا دوست بنا لیا تے آسمان تے رہن والے ہو تسی بھی انہوں اپنا دوست بنا لونا اللہ اکبر میں صدقے جاواں میں حدیث اندر پڑھ رہے ہیں کہ جیڑا بندہ اللہ دا ولی بن جامدا ہے اللہ اکبر اون دے نال تے فرشتے بھی پیار کر دینے حتیٰ کہ رب ذوالجلال فرام دینے اے میرے فرشتے جبریل زمین تے بھی ایک آواز لگا دے حتیٰ کہ لوگاں دے دلان دے اندر اس بندے دے بارے محبت بہ جاندی ہے اللہ اکبر پتہ اے لگ دے پیا حضرات اللہ دا ولی ہوندا ہے جدنا رب بھی پیار فرما دے اور رب پیار پہ پتہ ہے کدوں کردا ہے اللہ اکبر اون دے واسطے بھی ایک شرط ہے کہ اللہ پیار کرے اللہ اکبر اللہ کی اعلان فرما رہے نے اللہ فرمان دے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دینا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم سونے اینا نو کہہ دیو نا اگر اے چاہمدے نے کہ رب ساڑھے نال پیار کرے تے سونے اینا نو کہہ دیو فتبعونی پہلا میرے پیچھے لگو نا یعنی کہ پہلا حضور پیچھے لگنا ہے فتبعونی علام دے نے سونے اینا نو کہہ دیو نا فتبعونی یحببکم اللہ اللہ اکبر پہلا نبی پیچھے لگ گئے علام دے نے میرے نبی دی منو گے تے میں تو آڈا محبوب بن جاواں گا اللہ اکبر جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا وہ نبی تاہا والا جیس تاج پالیا ایک رات چڑھ براق تے معراج پالیا ہو کے کعبہ کوثر رازدار ہو گیا جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا
फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाह। हाथ नबी दे फड़ाई जैसे, हाथ नबी दे फड़ाई जैसे, नाथे अपनी छड़ साथे अपनी ते गल काथे अपनी, बस पीछे पीछे चलना विहार हो गया। जिंदा पाक नबी दे संग प्यार हो गया। अल्लाह अकबर। जो आका दे पीछे चलोगे, मेरे आका सलाम दी इत्तिबा फरमा बरदारी करोगे, ते अल्लाह ने मैं तुहानू अपना महबूब बना लांगा। अल्लाह ने मैं तुहानू अपना दोस्त बना लांगा। ए नहीं कि बंदा जिंदगी दे अंदर अपनी मनमानी करदा फिरे ते आके मैं रब दा वली बन गया। अल्लाह अकबर। अल्लाह दा दोस्त बन वास्ते बंदे नू चाहिदा है कि बंदा आका दा फरमा बरदार बन जाए। आए रातां गुजरन ते कुरानो सुन्नत दे मुताबिक, दिन गुजरे ते कुरानो सुन्नत दे मुताबिक। अल्लाह अकबर। तन्हाई गुजरे ते अल्लाह अकबर कुरानो सुन्नत दे मुताबिक। अल्लाह अकबर। आओ ना मैं तुहानू दसना चाहना, आज आमदे नहीं जनाब अहले हदीस वलियां दा गुस्ताख है, पर सोनिया कदी गौर ते करना। अल्लाह अकबर। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, मेरे आका फरमाते ने, मेरे सहाबा अल्लाह अकबर मेरी मुहब्बत दे अंदर गुलफ ना करे। आज गुलफ मेरी मोहब्बत दे अंदर गुलफ ना करे। आज गुलफ तो की मुराद है? मेरे आका इस्लाम फरमाते ने, अल्लाह अकबर मेरी मोहब्बत दे अंदर आके मैनू अल्लाह दे मुकाम ते खड़े ना करे। आज मेरे आका फरमाते ने, अल्लाह अकबर जिस तरह पहले लोगों ने इन्हां ईसाइयां ने हजरत ईसा अलैहिस्सलाम दी मोहब्बत दे अंदर गुलफ कीता है। अल्लाह अकबर के नाउस बिल्ला उन्होंने खुदा भी तसव्वुर करते ने और अल्लाह दा बेटा भी कह देंदे ने, अल्लाह दे मुकाम ते भी खड़ा करते ने। मेरे आका फरमाते ने, अल्लाह अकबर जिवें यहूदियां ने अल्लाह दे नाल गुलफ कीता कि जनाब हजरत जनाब उज़ैर अलैहिस्सलाम नो इन्हां ज़ालिमां ने अल्लाह दा बेटा भी करार दे दिता और जनाब इनू अल्लाह दा साथी भी करार दे दिता। अल्लाह अकबर। पता ए लगदा पिया कि आका फरमाते ने, मेरे सहाबा मेरे नाल गुलफ ना करे। आज मेरी मुहब्बत दे अंदर आके मेरे मुकाम नू वधाया जे ना, मेरी मुहब्बत दे अंदर आके मेरे मुकाम नू कट ना करे। आज जेड़ा मुकाम अल्लाह ने मैनू अता कर दिता है उसे मुकाम ते मैनू रखे। आज की मतलब है? अल्लाह दा नबी, अल्लाह अकबर अल्लाह दा बंदा ते अल्लाह दा रसूल है ना के रब दा वली। अल्लाह अकबर रब दा साथी मुश्किल गुशा है। हजरत आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, अल्लाह अकबर लानतुन ना यहूद नसारा ते जिन्ना अपने अंबिया दियां कब्रां नो सजदा गाह बना लिया। मेरे आका फरमाते ने, अल्लाह उन्हां दियां कब्रां नो अग नाल भर दे। मेरे आका फरमा रहे ने, मेरे आका नाल दुआ करते जा रहे ने, आंदे ने अल्लाह मेरी कब्र नू ईदगाह ना बनाना। की मतलब है? अल्लाह अल्लाह दे सामने मेरे आका फरमाते ने, अल्लाह मेरी कब्र नू सजदा गाह ना बनाना। अल्लाह अकबर। पता ए लगदा पिया हज़रत नबी दी मोहब्बत दे अंदर आके नबी दी कब्र ते बंदा सजदा नहीं कर सकता। नबी दी मोहब्बत दे अंदर आके बंदा नबी नू अल्लाह दे अल्लाह अकबर मुकाम ते खड़ा नहीं कर सकता। बंदा नबी दी मोहब्बत दे आके
اللہ اکبر اللہ اکبر، اللہ دا شریک نہ بنائے۔ پر افسوس نال میں کہنا چاہنا میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام کی فرما رہے نے کہ میری محبت اندر غلف نہ کرے آجے۔ اللہ اکبر حضرات آؤ نا میں تے بات محبت دی بیان کرنا چاہنا، اے کوئی مت کوئی خیال کرے اللہ اکبر کہ اہل حدیث ولیاں دا گستاخ ہے۔ رب ذوالجلال دی قسم ہے، اوے اہل حدیث جیڑا ولی اونوں مندا ہے جدا عمل قرآن و حدیث دے مطابق ہوئے۔ اہل حدیث اونوں ولی منن واسطے بالکل تیار نہیں جدا عمل کتاب و سنت دے خلاف ہوئے، جدیاں راتاں گزر جائیں اللہ اکبر تے شراباں دے اندر پنگا کٹاندیاں دے دوران دے اندر او اسی تے ولی اونوں منیا اللہ اکبر او جدا عمل کتاب و سنت دے مطابق ہوئے۔ اللہ اکبر میں بڑے افسوس نال اس بات نو کہنا چاہنا اس دور دے اندر لوگاں نے جناب اللہ اکبر ذہن بنا لیا ہے جڑا جناب رات نو ایک لت تے کھلو جائے او پکا تے سچا ولی ہے۔ اللہ اکبر نانا میرے ویر جڑا لگوں بھی لال ہے جسم تو ننگا ہو جائے اے او رب دا ولی بن گیا۔ نانا او رب دا ولی جڑا ہوندا ہے او اکھ دا بھی حیا کردا ہے، جڑا اللہ دا ولی ہوندا ہے اللہ اکبر اپنی زبان دا بھی خیال کردا ہے، جڑا اللہ دا ولی ہوندا ہے او با حیا ہوندا ہے، بے حیا نہیں ہوندا، بے حیا نہیں ہوندا۔ او جڑا اللہ دا ولی ہوندا ہے غیر محرم نو نہیں تکدا، جڑا اللہ دا ولی ہوندا ہے غیر عورتاں نال بیٹھ کے مجلس نہیں کردا، جڑا اللہ دا ولی ہوندا ہے اپنے ہاتھاں تے عورتاں دے ہاتھ نہیں رکھاوندا، جڑا اللہ دا ولی ہوندا ہے اللہ اکبر حضرات بے حیائی نو فروغ نہیں دیندا۔ پر اس واسطے اس بات نو میں آگاہ کرنا چاہنا اس گئے گزرے دور دے اندر کئیاں نے کسے نو ولی سمجھیا اللہ اکبر اور انہوں اللہ دے مقابلے تے لیا کے کھڑا کر کے اپنے ایمان تے عقیدے دا بھی بیڑا غرق کیتا۔ نانا سونیا اللہ دا ولی جیڑا او مشکل گشا نہیں ہوندا، ہاں ولی جیڑا جدو اللہ دے سامنے ہاتھ اٹھاندا ہے اللہ اپنے ولی دے ہاتھاں دی لاج رکھ لیندا ہے۔ میرے آقا اسلام نے کی فرمایا ہے کہ جدو بندہ عبادت کردیاں حتیٰ کہ بندہ اس مقام تے پہنچ جاندا ہے اللہ ہمدے نے میں اپنے بندے دے اپنے ولی دے ہاتھ بن جانا، فرمایا میں اپنے ولی دے کن بن جانا، میں اپنے ولی دیاں اکھاں بن جانا۔ کی مطلب ہے اللہ کہنا یہ چاہندے نے میرے ولی دے ہاتھ اٹھ دینے تے انہاں ہتھاں دی میں لج رکھ لینا، میرے ولی دی اکھ جیڑی ہے انہاں اکھاں دی حفاظت اللہ ہمدے نے میں کر لینا، میں اپنے ولی دے اللہ اکبر دل دی حفاظت میں کر لینا۔ حضرات پتہ یہ لگتا ہے او ولی بندہ بندہ ہی ہو دوے برائی سامنے ہوئے تے برائی تکے نا، او ولی بندہ ہی ہو دوے اللہ اکبر اپنے ہاتھ نال کسے نو تکلیف دیندہ نظر نہ آوے، او پتہ یہ لگتا ہے پیا اللہ اکبر او اللہ تے ہمدے نے میں اپنے ولی دے ہاتھاں دی حفاظت کرنا۔ کی مطلب ہے او اپنے ہاتھ تو گناہ نہیں کردا اللہ اکبر اپنے ولی دی اکھاں بن جانا کہ اپنے ولی دے اللہ اکبر ہاتھ بن جانا، مطلب ہے کہ میرا بندہ میرا ولی بن جاندا ہے او گناہ دے قریب نہیں جاندا اللہ اکبر گناہ نہیں کردا، او ہر معاملہ جڑا ہے اللہ دی حفاظت اندر آ جاندا ہے۔ اس واسطے
اس گئے گزرے دور دے اندر اے لوگ سمجھتے ہیں کہ جناب اہل حدیث جڑا اے ولیاں دا گستاخ ہے. نانا سونیا میں تے کھانگا جڑا ولیاں دا گستاخ ہے میں تے او دے ایمان تے بھی شک کرنا. او اہل حدیث کیویں ولیاں دا گستاخ ہو سکدا ہے؟ او تسی ولی آندے ہو ادھر اللہ دی ولی ہے. اللہ اکبر. کون ہے؟ اللہ اکبر حضرت مریم سلام اللہ علیہ. اللہ اکبر. اے جناب بند کمرے دے اندر نے ہائے جناب حضرت زکریا ہائے کھانا دینا بھول گئے نے تے جدو دروازہ کھولیا نا کلما دخل علیہ زکریا المحراب وجد عندها رزقا قال یا مریم انا لکی ھذا. حضرت جناب زکریا پوچھ دے نے نہیں مریم کانا کدھروں آیا؟ اللہ اکبر. تے فرماندیاں نے کالا ہوا من عند اللہ. پتہ اے لگدا پیا اگر ولی تے کوئی کرامت ہو جائے او نسبت کردا تے اللہ دی طرف کردا. اے نہیں آکھیا اللہ اکبر کہ میں بڑی عبادت کرنی آ مینوں تا رب نے روزی دے دیتی ہے. نہیں فرمایا کہ میرے رب نے میرے تے کرم کر دی. اللہ اکبر. میں صدقے جاواں تو بندے دی گل کرنا اسی تے بیبیاں دی ولایت دے بھی الحمدللہ کہلا. مینوں یاد آیا کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف فرمانے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اللہ اکبر دو پروانے حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ تے حضرت جناب اللہ اکبر اے جناب عبادہ بن بشیر رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کول بیٹھے ہوئے نے میرے آقا نال گفتگو کرتے جا رہے نے. ہائے رات دا کافی سا بیت جاندا ہے تے حضرت جناب حسین بن حسین تے حضرت عبادہ بن بشیر میرے آقا علیہ السلام گلوٹ پیندے نے. اللہ اکبر. رات دا کافی سا بیدا جا رہے ہیں تے ہر پاسی اندھیرا ہے. اے نبی دے پروانے اٹھے نے. اللہ اکبر. اینا دے ہاتھ دے اندر لاٹھیاں نے اینا دے ہاتھ اندر چھڑیاں نے. ہن اینا دے ذہن اندر اے وے کہ رات تے بیت گئی ہے رات دا سناٹا چھا گیا ہے ہر پاسے اندھیرا ہے. سانو رستہ کیویں ملے گا؟ اللہ اکبر. بخاری اندر حدیث موجود ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پروانے جدو انج کر کے چل پیندے نے تے انہاں دے ہاتھاں دے اندر جڑیاں لاٹھیاں نے اے چھڑیاں جیڑیاں نے اللہ اکبر ٹارچ بن جاندیاں نے. اے لاٹھیاں روشنائی دین لگ پیندیاں نے. اللہ اکبر. ہن نبی دے صحابی آئے ایک صحابی دی لاٹھی چل دی جا رہی ہے ان دے وچوں روشنی نظر آنی شروع ہو جاندی ہے. میں صدقے جاواں اور میرا رب دسنا ہے چاہندا ہے آ ویکھ لو میرے نبی دے صحابہ تے اے میرے سچے ولی نے. اللہ اکبر. اگر رات دے ویلے روشنی دی ضرورت پہ جائے تے میں اپنے ولیاں نو اللہ اکبر انج کر کے مدد دینا حتیٰ کہ لاٹھی بلنا ہے شروع ہو جاندی ہے لاٹھی چ روشنی شروع ہو جاندی ہے. اللہ اکبر. ہوں دوویں ساتھی چل دے جا رہے نے تے چلدیاں اگے انہاں دعاں دا رستہ الگ ہے. ہن انہاں سوچیا اسا علیحدہ ہونے اے میری لاٹھی نہیں بلدی پئی ان دے اندر روشنی نہیں آمدی. جو ہی نبی دا صحابی رستہ بدلدا ہے اون دے ہاتھ اندر بھی چڑی ہے او بھی روشنی کرنی شروع کر دیندی ہے. سبحان اللہ سبحان اللہ. حضرات اللہ دے ولی نے نا. اللہ اکبر. میں صدقے جاواں کون اللہ دے ولی نے. اللہ اکبر اللہ اکبر. سورہ کہف پڑھ کے ویکھے نا. اللہ اکبر. ایک بادشاہ او نے جناب میلہ لگایا
تاکہ اس میلے دے اندر اس تہوار دے اندر لوگ جمع ہو جاندے نے تاکہ انہاں لوگاں نے ویندے ہونا میلے دے اندر اکثر لوگ اپنی شوبدہ بازیاں دکھاندے نے اللہ اکبر میلے دے اندر انہاں لوگاں نے اللہ تو علاوہ اللہ اکبر کوئی پتھر دے سامنے سجدہ کردا جا رہا ہے اللہ تو علاوہ کوئی غیر گلسرا غیبہ نمد منگدا پیا تے اے چند ساتھی جنہاں نو کاہف دا نام دیتا گیا ہے اے جناب نکلے اس میلے وچ اللہ اکبر تے الگ الگ نا انج جا کے درختاں دی اوڑ دے نال اے ٹیک لگا کے بہ جاندے نے اللہ اکبر ساتھی کٹھے ہو گئے ایک بندہ انہاں جو کہن لگا اور دسو تے صحیح نا تسی ایتھے کیویں جمع ہو گئے ہو انہیں آکھیا میلے دے اندر جیڑا کام ہوندا پیا اے مینوں برداشت نہیں اللہ نے سانو پیدا کیتا ہے اللہ ساڈا رزق دا مالک ہے اللہ اکبر ایک کیویں ہو سکدا ہے کہ اسی اللہ تو علاوہ اللہ اکبر غیر نو سجدہ کریے کیویں ہو سکدا ہے اسی مورتی دے سامنے جھک جائیے دوجا کہن لگا ہاں میرا بھی یہ کوئی ذہن سی میں سوچیا اے تے اللہ تو علاوہ اللہ اکبر غیر نو پکار دینے میرے دل نے تسلیم نہ کیتا حتیٰ کہ سارے نوجوان جمع ہو جاندے نے اکٹھے ہو گندے نے اللہ اکبر سارے ہم دا عقیدہ کہ اس میلے چو اسی بار اس واسطے نکلے ہیں اللہ اکبر اس بستی چو کہ اے لوگ اللہ نال شرک کر دینے پھر کیوں نہ کریے اسی الگ بہ کے اسی عبادت کر لینے ہیں حتیٰ کہ بادشاہ ظالم میں ان دے تک خبر پہنچ جاندی ہے انہیں سارے نو بلا لیا اور آکھیا مینوں پتہ لگا کہ تسی اللہ تو علاوہ یعنی کہ ساڈے ربا تو علاوہ کسی ایک اور اعلان دی تسی عبادت کر دے جے اللہ اکبر حتیٰ کہ ظالم نے زیادتی شروع کر دی تھی انہاں جواناں دے کپڑے بھی اتار لے گئے اللہ میری توبہ پر ویکھ لو پھر ایک ویلا پھر ایسا آیا انہاں آپس اندر مشورہ کیتا کیوں نہ اسی اپنا یہ بستی چھڑ دئیے اے اسی علاقہ چھڑ دینے انہاں اصحاب کہف نے اپنا انہاں نوجواناں نے اللہ اکبر جتھے شرک ہوندا سی جڑے اللہ دے نال شرک کردے سن انہاں نال اپنا تعلق توڑ لیا اللہ اکبر تے لیدا ایک غار دا رخ کیتا اس غار دے اندر جا کے اللہ اکبر ان اللہ دی عبادت کرنی شروع کر دیتی ہائے ہائے میں صدقے جاواں جدوں صحابے کہف چلے نا تے انہاں دے نال ایک کتا بھی چل پیا ہائے اوندا بھی یہ ذہن گوارا نہ کیتا کہ میں بھی اوتھے نہیں رہنا چاہتا جتھے شرک ہوندا ہے اللہ دے مقابلے تے کسے نو کھڑا کیتا جاندا ہے جتھے اللہ تو علاوہ غیر دی عبادت ہوندی ہے او کتے نے بھی برداشت کیتا انہیں آکھا میں رب دا کھانا میں رب دا پینا مینوں رب نے بنایا تے کیویں ہو سکدا ہے اللہ اکبر تے صحابے کہف تے نا اے کتا بھی چل پیا ہائے غار دی اندر جا کے اے بہ جاندے نے ہائے کتا رکھوالی کرنا شروع کر دیتی ہے ہائے جناب کردیاں عبادت کردیاں ٹائم ایسا آیا کہ جب انہاں نوں نیند آ گئی صحابے کہف سو جاندے نے اللہ اکبر نیند پھر ایسی آئی اللہ اکبر اے جناب جدو اٹھے نا اونا چو ایک بندہ بول گیا اللہ اکبر دسو تے صحیح نا سی کنی کو دیر لیٹے رہے ہیں کننا کو ستے رہے ہیں اونا چو ایک بندہ کہنے لگا ہو سکتا ہے اسی جناب اگر صبح ستی ہیں تے دوپہر ٹائم اٹھ پے ہیں اللہ اکبر کے چند گھنٹے اسی ستے ہیں اللہ اکبر پر میں صدقے جاواں اصحاب کہف نو اللہ نے کنی دیر سلایا 309 سال کنے سال
309 साल है गार दे अंदर सहाबे का एंड सुते रहने। अल्लाह अकबर। वेंदे हो ना बच्चा सो जांदा है ते मां आपी परसा परतदी है हाय थक ना जाए। पर मैं सदके जावा मेरा रब अपने वलियां दा आए रब आपा पासा तब्दील करदा पिया। मेरा रब अल्लाह अकबर अपने वलियां दा आए जनाब अगर गर्मी हुंदी है ते गार ठंडी हो जाती है। अल्लाह अकबर आए सर्दी हुंदी है ते अल्लाह हो जा माहौल अता कर देंदे ने। अल्लाह ने सूरज नू फरमा बरदार कर दिता है जरा नीवा होके मेरे इन्हां वलियां तो गुजर जाए। अल्लाह अकबर किते इन्हां ते असरात कायम ना हो जाए। वेख लो जेड़े अल्लाह दे वली ने अल्लाह उन्हां नू सुला भी देंदा है। अल्लाह अकबर इत्थों ये भी बात मिलदी है पई जदों उन्हां आपस अंदर गुफ्तगू कीती भला असीं किन्नी कु देर सुते रहे हैं। अल्लाह अकबर पता ही लगता है कि वली गैब जान दे वली गैब नहीं जानते। अल्लाह अकबर। ओ जे असहाबे खौफ गैब नहीं जानते ते आज फिर कौन जान सकता है। अल्लाह अकबर। पर वेख लो जेड़े हक ते डटे ने जिन्हें अकीदा तौहीद नू इख्तियार कीता है जिन्हें अल्लाह दे नाल शिरक नहीं कीता। अल्लाह अकबर। जेड़े दिलों ते सच्चो ईमानो दोस्त अल्लाह दे भले ने अल्लाह ने हर लिहाज नाल उन्हां दी अल्लाह अकबर हजरत हिफाजत कीती है। इस वास्ते इस दौर के अंदर अगर किसी नू वली मनते हो तो सब तो पहला ये वेखो आया कि कुरान और हदीस के खिलाफ ते नहीं अपनी जिंदगी गुजारने वाला। आओ मैं इत्थे एक बात मुकम्मल करना चाहना सोने बड़ी मुहब्बत की बात है अगर नबी दी कबर ते सजदा नहीं हुंदा पिया अल्लाह अकबर ते असी किसे वली दी किवें कर सकने आ। ओ हक ते ये बनदा पिया कि वली सामने आ जाए। अल्लाह अकबर। वली दी कबर सामने होए ते हक ए वे कि उनदे वास्ते दुआ कर दईए। अल्लाह जिवें तू एंदे ते रहमतां कीतियां ने अल्लाह मालका साडे ते भी करम नवाजियां कर दे। अल्लाह अकबर। के बजाय इंसान इस बात दे कि बंदा ओनू इलाज समझ ले मेरे आका इस्लाम ने फरमाया क़यामत दे करीब मेरे आका फरमांदे ने कुछ लोग अपने दरवेशां नू अल्लाह दे मुकाबले ते लिया के खड़े कर देंगे ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा कहन लगे सोनिया नबिया किवें हो सकदा है कि लोग अपने बुजुर्गों नू अल्लाह अकबर अल्लाह दे मुकाम ते लिया के उन्होंने इलाज समझणगे। मेरे आका सलाम ने फरमाया मेरे सहाबा वो इंज होएगा कि जेड़ी चीज़ अल्लाह ने हलाल कर दी है जेड़े बुजुर्ग उन्होंने दे जनाब उन्होंने हराम कह देंगे उन्होंने दे मनन वाले उन्होंने हराम दी तसव्वुर करनगे। अल्लाह मेरी तौबा ते जेड़ी अल्लाह ने हलाल कर दी है उन्होंने दे जनाब जेड़े ने ओ जनाब उन्होंने हराम कह देंगे ते जेड़े मनन वाले पैरोकार ने ओ ये नहीं समझणगे कि बात अल्लाह ने हलाल कीती है ये क्यों साडा बुजुर्ग हराम कहंदा पिया जेड़ी बात अल्लाह ने हराम कीती है ये साडा बुजुर्ग क्यों नू हराम कहंदा पिया। हज़रत पता ये लगदा पिया मेरे आका इस्लाम ने फरमाया इसे वास्ते जेड़ियां अल्लाह ने हराम चीज़ां कीतियां ने ये लोग जनाब कह देंगे कि ये जनाब हलाल ने। अल्लाह अकबर। मेरे आका इस्लाम ने फरमाया एहो ही ते अल्लाह दे नाल मुकाबले अंदर खड़ा करना है। अल्लाह मेरी तौबा। पर इस दौर दे अंदर भी लोग अक्सरियत दे अंदर एहो चीज अंदर लोग जनाब मुतलाशी और शिकार नजर आते ने कि जनाब जो साडे बुजुर्ग ने कह दिता है बस वो काम ठीक है सानू कोई लोड़ नहीं तहकीक करन दी। पर आओ सोनियो असी अल्हम्दुलिल्लाह वलियां दे कायला और वलियां दे बिल्कुल मुनकर नहीं आ। हाँ वली तो ही है आए जिदा कुरान ने जिक्र कर दिता है मैं तुहाडे सामने पढ़िया आए जनाब सोमो सलात दा पाबंद होवे हया ओदियां अखां दे अंदर होवे और अपने लिबास अल्लाह अकबर अपने आप को पाक और साफ रखने वाला होवे। सोने बड़े अफसोस नाल और इत्थे बड़ी परेशानी ना मैं गल कहांगा इस दौर दे अंदर जिन्नियां बंदा नगियां गला कढ़दा ओने लोग उनदे कोल जाके दुआवां करांदे ने चाहंदे ने
کافی ٹائم گزر گیا. اللہ اکبر. میں تے اپنی زندگی اندر بڑیاں چیزاں دیکھیاں نے, تساں بھی ویکھیاں ہون گیاں. او ویریو جیڑا بندہ گالاں گڈھے, اللہ اکبر, کیویں ولی ہو سکدا ہے؟ اللہ اکبر. اللہ تے قرآن اندر سورہ 18 پارے چ سورہ مومن چ اللہ مومنین چ فرما رہے نے کہ مومن او لوگ نے, اللہ آمدے نے میرے ولی او نے جڑے لغو باتاں تو پرہیز کردے نے, لغو باتاں تو پرہیز کردے نے. جڑا اپنی زبان تو ہائے لغو باتاں کردا جائے, گالیاں بکی جائے, تے پھر جناب بابے بھی کول کھلو گے, بیبیاں بھی بندے موڑ سا بریکا لا کے حضرت صاحب بابا جی میرے واسطے دعا کر دے. نا میرے ویر, ٹھیک ہے دعا کہنا ایک لادہ بات ہے, پر اے نہ تصور کرو کہ جڑا بندہ گالاں بہتیاں بکدا ہے وہ اللہ دا ولی ہے, او تے شیطان دا ساتھی ہے. نا جڑا اپنی زبان تو اللہ دا نام لیندا ہے اور شیطان دے رستے تو منع کردا ہے, او اللہ دا دوست ہے. نہ کہ جڑا بندہ گندا رہندا ہے اور اپنے اندر اپنی حالت نو بگاڑ کے لوکاں سامنے بیان کردا ہے کہ میں رب دے قریب ہاں. حضرات اللہ دے قرآن نے اے ولی دا نقشہ نہیں بیان کیتا.